حضرت جنید بغدادی بغداد دی گلی چاہ رہے سن تے کتا آ گیا. کتا جب آیا تو آپ ہاتھ بن کے کھڑے ہو گئے, ہاتھ بن کے کھڑے ہو گئے. کتا گزر گیا تو بعد مرید کہنے لگے حضور انسان تے انسان ہے, کتے دے سامنے تسی تعظیم دے طور تے کھڑے ہو گئے ہو. آپ نے فرمایا جلے ہو اس کتے میرے کو ایک سوال کیتا, میرے کو جواب کوئی نہیں سی. پردوں میں چھپا ہو تو چشم بینا دیکھ لیتی ہے. کیوں جی انہاں حضور کے پوچھا, حضور ایک کتے کی پوچھا, سنو اسی کتنے انسان تے دا بھی شکریہ ادا نہیں کر سکتا. آپ نے فرمایا اس کتے نے میرے کو سوال کیتا جنید بغدادی ازل تو کیڑی نیکی کیتی سی کہ تینوں رب نے انسان بنایا, تے میں کیڑا جرم کیتا سی کہ مینوں رب نے کتا بنا دیا. ہن نہیں, ہن تو بڑا نیک ہے, نماز پڑھنا تہجد پڑھنا, ازل تو کیڑی نیکی کیتی سی کہ تینوں رب نے انسان بنایا مینوں کتا بنا دیتا. تو جنید بغدادی فرمایا میں ہاتھ بن کے کھڑا ہو گیا, میں کہا نا یہ تو دا کرم ہی سی, مینوں انسانہ جیسی شکل عطا فرما. اسی تو یہ بھی شکریہ ادا نہیں کر سکتے. ہاں جی, کدی بھی نہ اپنے آپ کو کچھ سمجھا کرو, یہ تو دا کرم ہے. ماں تو